بالله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین ذی وقار، اسلام دنیا وچ سلامتی والا مذہب بن کے آیا ہے۔ دین اسلام سلامتی دا پیغام انسانیت دے افراد نو دیون واسطے آیا ہے۔ سلامتی چاہے انسانی جان دی ہوئے یا انسان دے مال دی، سلامتی دا تعلق انسان دی عزت نال ہوئے یا انسان دی آبرو نال، سلامتی دا تعلق انسان دی معیشت نال ہوئے یا انسان دی معاشرت نال، یہ تاں قائم رہ سکتی ہے کہ مسلمان سڑاون والے لوگاں دا آپس وچ اتفاق ہویا۔ جڑے ماحول دے اندر، جڑے معاشرہ دے اندر، جڑی سوسائٹی دے اندر اتفاق نہ رہے، او ماحول دے اندر، او سوسائٹی دے اندر سلامتی قائم نہیں رہ سکتی۔ ایک انسان دی دوجے انسان تو جان محفوظ، ایک انسان دی دوجے انسان تو عزت تے آبرو محفوظ، ایک انسان دا دوجے انسان تو مال محفوظ، ایک انسان دا دوجے انسان تو گھرانہ محفوظ۔ اے محفوظیت تے سلامتی تے امن تا معاشرے تے ماحول وچ قائم رہ سکدا ہے کہ آپس وچ مسلمان سڑاون والاں دا اتفاق ہوئے۔ جتھا اتفاق نہ ہوئے اتھا سلامتی نہیں ہوندی، جتھا اتفاق نہ ہوئے
اتھا جان مال عزت آبرو انسان دی تجارت معیشت معاشرت دے محفوظ ہون دی ضمانت نہیں ہوندی تے جتھاں سلامتی نہ ہوئی اتھا اتفاق نہیں ہونا جتھا اتفاق نہ ہویا اتھا خیر نہیں ہونی جے سلامتی دے سادے الفاظ دے اندر میں تعبیری الفاظ عرض کراں تا خیر تا ہے کہ اتفاق ہویا جتا اتفاق نہ ہوئے اتھا خیر نہیں ہوندی جتا خیر نہ ہوئے اتھا اللہ دی رحمت نہیں آ سکتی جرے ماحول وچ خیر نہیں اللہ دی رحمت او ماحول تو منہ موڑ ہندی ہے جرے گھر دے اندر خیر نہیں او گھر تو اللہ دی رحمت منہ موڑ ہندی ہے جری دکان دے اندر خیر نہیں او دکان تو اللہ دی رحمت منہ موڑ ہندی ہے جرے کاروبار تے تجارت دے اندر خیر نہیں اون کاروبار تے تجارت تو اللہ دی رحمت منہ موڑ ہندی ہے گویا کہ اللہ دی رحمت حاصل کرن دا ذریعہ ہے کہ خیر ہوئے سلامتی ہوئے تے سلامتی تا ہو سی کہ اتفاق ہوئے اتحاد ہوئے سادے لفظ دل آپس وچ ملے ہوئے ہوویں دل آپس وچ رلے ہوئے ہوویں دل آپس وچ جڑے ہوئے ہوویں دل آپس دے اندر گنڈھے ہوئے ہوویں کہ تعبیر عرض کراں دل ہی کوئی تو ہو سی سلامتی تے خیر تے سلامتی تے خیر ہوئی تو اللہ دی رحمت آسی تے جے کو اللہ دی رحمت مل گئی ہوں بندے نو جنت مل گئی جینو رحمت نہیں ملی اس نو جنت نہیں ملی جس نو جنت نہیں ملی اور رحمتاں تو معروم رہیا رحمت تاں ہے کہ خیر ہوئی خیر تاں ہے کہ آپس اتفاق تے اتحاد ہویا اسلام دے تساں مطالعے واسطے ورکے الٹاؤ تاریخ دے کہ اسلام جرے ادوار تو گزردا ہے جرے زمانے تو گزردا ہے کوئی صدی کوئی لمحہ کوئی مہینہ کوئی سال امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جرے دین اسلام دے سب تو وڈے دائی تے پیغام برہان انہاں دی زندگی دا ہی سا بھی ایجیاں نہیں گزرا کہ رحمت عالم صلی اللہ علیہ وسلم لوگاں کو آپس وچ جڑن دی دعوت نہ دتی ہوئے اسلام دل جیتن واسطے آیا اسلام دل توڑن واسطے نہیں آیا وہ لکھے حوالہ قرآن پاک دا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيَّ إِلَىٰ أَمْرِ اللَّهِ فَإِن فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يحب المقسطین آیت نمبر 9 سورۃ دانا سورۃ الحجرات 26واں پارہ میرے سامنے امام المرسلین صلی اللہ علیہ وسلم اپنی سواری تے سوار ہو گئے انصار دے ایک محلے دے اندر تشریف گھن گئے سواری بھی کیری کھوتا تے گدھا آج کوئی سیڑ سے سوار تھی لین کر ازرا تے پیجاروں دے سواریاں کرنا لے انہاں دی کیویں تگ پوے جو سائیکلاں دے سوار ہوویں رب کعبہ دی قسم ساری امت دی عاجزی کٹھی کرو آمنہ دلال دی عاجزی دا مقابلہ نہیں ہو سکدا احباب سچے اللہ دی قسم سچے رحمت عالم صلی اللہ علیہ وسلم جری سواری تے سوار ہوئے
سوار بھی آلہ سوائی بھی آلہ. یہ ایک الگ موضوع ہے. یہ ربیع الاول واسطے ادھار اشارہ کرن لگا. آپ صلی اللہ علیہ وسلم دا ایک خچر ہی جڑے ویلے رحمت عالم صلی اللہ علیہ وسلم فوت ہوئے خچر بھج پیے. صحابہ اپنی پریشانی تے حیرانگی وچ غم دکھے خچر بھج پیے. حدیث پاک وچ سامنے کھڈا نظر آیا سا. خچر نے اپنے آپ کھڈے دے اندر سڑ چھوڑے. منکا ٹوٹ گیا مر گئے تڑپ تڑپ کے خچر. کیوں؟ محدثین کرام نے نقطہ لکھا ہے خچر نے اپنے آپ مار چھوڑے جڑے ویلے سوار نہیں رہا. سواری دا کیڑا فائدہ؟ جیری سواری تے آپ سوار ہوئے. سوار بھی مقام والا سواری بھی مقام والی. جے خچر دے سوار ہوئن خچر سب تو والا. جیرے اٹھ تے رحمت عالم سوار ہوئے اٹھاں وچ وہ اٹھ سب تو زیادہ شان والا. تے جیرے گدھے دے سوار ہوئے سارے گدھیاں تو زیادہ وہ گدھا شان والا. ان کیوں نہ آکھاں جڑے صدیق دے موڈیاں تے سوار ہوئے سارے صحابہ وچوں صدیق شان والا. اللہ اللہ. رحمت عالم صلی اللہ علیہ وسلم انصار دے محلے وچ پہنچ گئے. کھوتے اتے سوار ہن عاجزی والی سواری. تے اج دے دور دی عاجزی والی سواری سائیکل ہے. لینڈ کروزر دے سفر کرنا نو آکھو ذرا سائیکل تے سواری کرو نہ کرے سن. یہ عاجزی والی سواری ہے. جیرے ویلے او محلے دے اندر پہنچے. اچھا اے مسئلہ تو پکا ہی ونجو احباب ذرا میری تسلی کرو. جی ہر جاتے آمنہ دلال موجود ہوں دے تا سفر کر کے انصار دے محل جو ونجن دی ضرورت کوئی نہیں. اے مسئلہ بھی نال نال حل. جیرے ویلے پہنچن عبداللہ ابن ابی رئیس المنافقین اپنے نک دے اوتے کپڑا گھت کھڑو دے. آکھن لگا کھوتے نو پرے کرو تواڈے کھوتے تو مینوں بوا دی پئیے. یہ خام خواہ ٹوک ماری گل ہے کون. اصل تا دل دے اندر بغض ای دل دے اندر حسد ای عبداللہ ابن ابی نو. کیونکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے مدینہ طیبہ آمن تو پہلے سونے دا تاج تیار ہو چکا ہی. سارے مدینے والا دا فیصلہ آئی اسا عبداللہ ابن ابی نو مدینے دا امیر تے سردار بناونا ہے. تاج پوشی والی تقریب تاج پوشی والا فنکشن نیڑے آئی. چاندنی وارا رانیاں ہن جشن دیاں تیاریاں تھیندیاں پیاں ہن جو آمنہ دلال مدینہ طیبہ پہنچ گئے. اب آپ خیال کرے میدہ عقیدہ میری جماعت اشاعت و توہین و سننا دا عقیدہ نہ آمنہ دلال دے ہوں دے عبداللہ ابن ابی دا چراغ جل سکتا ہے. یہ کیویں گل ہے؟ سہنے چمن کو اپنی بہاروں پہ ناز تھا. سہنے چمن کو اپنی بہاروں پہ ناز تھا. وہ آ گئے تو ساری بہاروں پہ چھا گئے. آپ دیکھو دے کہنیاں بہارا رہے نا. حسد پہ گیا عبداللہ ابن ابی دے دل وچ. موقع تلاش کرے دا ہی کوئی موقع ملے تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے میں ٹوک ماراں. آپ دے غریب یارہ تے طنز کراں. رحمت عالم پہنچ گئے محلے وچ تے ابن ابی دا مکان بھی نال ہی اتفاق نال آمنے سامنے ہو گئے. آکھن لگا پرے کرے کھوتے نو پرے ہٹاؤ. آپ صلی اللہ علیہ وسلم نو آکھاس مینوں بوا دی پئیے برداشت میرے کول نہیں بیٹھی دی.
اے جرے نے گل ایک مہاجر نے سنیے، آکھن لگا اے عبداللہ جیڑیاں خوشبویاں تے لائیاں ہوئیں تیرا وجود مہکدا پیا معطر وجود ہے، تینے معطر وجود نالوں سانو آمنہ بلال دے کھوتے دی خوشبو نال زیادہ پیارے، بدبو تیرے چواسی تیرے وجود وچوں، تیرے کپڑا وچوں، تیرے لباس وچوں آمنہ بلال دے کھوتے دی بدبو بھی ہوئے پئی نا، ساگوں دے نال ہی پیار ہے۔ اچھا بس اے جڑے ایک بندے گل کیتی، عبداللہ ابن ابی دا ایک حامی بول پیے، آکھن لگا تے غلط آکھے، مہاجر آکھن لگا میں ٹھیک آکھے، حدیث پاک بھی جائے تلخی پیدا ہو گئی ہے، آپس دے اندر لڑائی دا خطرہ پیدا ہو گیا ہے، مسلمان بھی نویں نویں آئے ہوئے ہن، مہاجرین بھی نویں نویں آئے ہوئے ہن، انصار بھی نویں نویں، تے مسلمان خالص جڑے انصار ہن او عبداللہ ابن ابی دی دھڑ کرن لگ گئے ہے۔ آخر ایک قومی غیرت بھی تا ہوندی ہے نا بندے دے دل وچ، برادری والا جذبہ تا ہوندا نا بندے دے دل وچ، او اون دی دھڑ کرن لگ گئے ہے۔ مسلمان مخلص مسلمان تے مہاجرین آپ صلی اللہ علیہ وسلم دے دفاع کرنے والے مہاجر دا ساتھ دیون لگے نا، آپس اندر تلخی پیدا ہو گئی ہے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم ڈٹھے کہ شرارت منافق دیے تے بھڑن صحابہ لگن، میں آمنہ دلال کیویں چپ رہونیاں، جے میرے ساتھی اتفاق نہ ہویا تا امن قائم نہیں ہونا، امن نہ ہویا خیرہ نہیں ہونیاں، خیرہ نہ ہویا اللہ دی رحمت نہیں ملنی، اللہ دی رحمت نہ ملی جنت دا وارث کیویں بننا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے دعا دے درمیان صلح کرا چھوڑیے، اللہ دے بندے ہوئے کہ اللہ بھی تانوں بھرا بھرا بنایا ہے، میں آمنہ دلال بھی تانوں بھرا بھرا بنایا ہے، اللہ دے قرآن دا حوالہ بھی نال نال سنی ونجے۔ چوتھا پارا سورت دا نام سورۃ آل عمران، اللہ فرمیندے واذو کرو نعمت اللہ علیکم اذ کنتم آداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا۔ اساں تے ایک دوجے دی کچیاں کپن واسطے تیار بیٹھے ہیں، ہاں غیروں کو کیا پڑی ہے کہ بنا عراق وچ، کہ بنا افغانستان وچ، غیروں کو کیا پڑی ہے کہ رسوا کریں ہمیں، غیروں کو کیا پڑی ہے کہ رسوا کریں ہمیں، ان سازشوں میں ہاتھ کسی آشنا کا ہے۔ دیکھا جو تیر کھا کے کمی گاہ کی طرف موچاں تو ڈٹھا نا، دیکھا جو تیر کھا کے کمی گاہ کی طرف اپنے ہی دوستوں سے ملاقات ہو گئی، اللہ کیا فراہم کیتے سوچنا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے صلح کرائی، قرآن پاک دا مقام مرد کرن لگا، فرمایا اللہ دی نعمت یاد کرو اپنے اتے، اذ کنتم آداء، جس ویلے تساں دشمن آوے، ایک دوجے دے خون دے پیاسے آوے، کہیں پانی پینے پلانے پہ جھگڑا، کہیں گھوڑ آگے بڑھانے پہ جھگڑا۔ مولانا حالی رحمت اللہ علیہ فرمایا ہے آپس دے اندر ایک دوجے دی گردناں کٹن والے تے رب العالمین دا احسان ہویا ہے، فرمایا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، اللہ تواڈے دلاں دے اندر پیار بھر چھوڑے ہے، فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، تے اللہ دی مہربانی تے اللہ دی نعمت نال تساں اپنی بھرا بھرا بن گئے ہو۔ آمنہ بلال فرمایا تواڈا آپس دے اندر برادری تے بھائی چارہ تے لڑن لگے ہو خیروں نے، اے سازش ابن ابی دی او مسلماناں نوں لڑا کے راضی آئی، لڑنا نہیں رل کے رہنے آپس وچ، جدا نہیں ہونا مل کے رہنے آپس وچ، دل اپنے پھوڑنے نہیں نال رلا کے اپنے دل رکھنے نا، تے اللہ کریم نے قرآن دا مقام نازل کر دتا۔ اچھا انہوں اے واقعہ پیش آئے انصار دے محلے وچ، تے دوجا واقعہ ہور محلے وچ پیش آ گیا ہے، واقعے دوہن آیت ہی کئی، ہن خیال کرے
انصاری صحابی حضرت عمران رضی اللہ تعالی عنہ ونجن لگن کہ کام نال اپنی گھر والی نو فرمایا نے ام زید نو رضی اللہ تعالی عنہ تے اپنے پیکے نہیں ونجنا. آواز سنتے بیٹھے ہو؟ خامد پابندی لاوے تو لا سکتا ہے، لیکن والدین اگر ملاقات کرنا چاہیں والدین نال ملاقات تو بیوی نو نہیں روک سکتا. مسئلہ دھیان نال سننا ہے. حضرت عمران فرمایا اپنی بیوی نو ٹیمپے کے نہیں ونجنا. یہ آ کے تے چلے گئے تے بیوی ہے اتے چوبارے وچ، چوبارہ سڈے دیو نا اتے اتے رہائش آپ چلے گئے کہ کم نال. ام زید رضی اللہ تعالی عنہ کہ بندے دے ذریعے اپنے پیکے پیغام بھجوایا کہ مینوں تو گھر والے نے حضرت عمران نے منع کیتا ہے جو پیکے نہیں ونجنا. پر جڑے پیغام گئے ام زید رضی اللہ تعالی عنہ دے بھائی آ گئے، منع کر گئے کہ جی آ کہ چل سارے نال. جیرے ویلے اپنی بہن نو بھائی نال کھنن لگے حضرت عمران دے پترے نو پتہ لگ گیا کہ آ گئے سارے پترے اردے سالے اپنی بہن نو نال گھنوینا چاندے نو دے پے گے. پترے آ گئے اساں اپنی پترے دی بیوی نو نال نہیں ونجن دیونا. رولا پہ گیا ہے. او پاسوں بھی بندے آ گئے، ای پاسوں بھی بندے آ گئے، آپس دے اندر تلخی ہو گئی ہے، حتیٰ کہ ہتھا پیراں تے گل آ گئی ہے. حدیث پاک ہی چاہے جتیاں چل گئیاں. اب آپ خیال کریں جتیاں چل گئیاں. چلیاں کیوں؟ بھائی آ گئے اپنی بہن نال کھڑن واسطے. خیال مسئلے تے توجہ کرے احباب. شادی کر دیون تو بعد بھائی اپنی ہمشیرہ دا مالک نہیں رہندا. خیال شادی کر دیون تو بعد والد اپنی دھی دا مالک نہیں رہندا. والد آکھیں شادی تو بعد حکم میدا چلے شریعت آدھی نانا. شادی تو بعد بھائی آکھیں حکم اپنی ہمشیرہ تے میدا چلے شریعت آدھی نانا. والد جے زبردستی کرنا چاہے اپنی بیٹی اتے چل میرے نال چل، شریعت آدھی خبردار بچی جتنے تونی خاوند دی اجازت نہ ہوئے اپنے والد نال تے قدم باہر نہیں رکھنا. ساڈا تو حال ہی کون نہیں رہا. ہوں تساں آبا میرے تے سوال کرو نا کہ اگر رولا پہ گئی ہے میاں تے بیوی دا، ہوں بھرا سے نہ سر رساونی ہے، سارا ماحول تو ہوئے نا. رولا پہ گئی ہے، چاچا کھلو گئی ہے برادری دا وڈا، میں اپنی بھتریجی نو رساونا. رولا پہ گئی ہے میاں تے بیوی دا، ماما کھلو گئی ہے میں اپنی بھنے نو رساونا. رولا تے جھگڑا پہ گیا ہے، ڈاڈا کھلو گیا ہے میں اپنی پوتری نو رساونا ہی رساونا ہے. جھگڑا پہ گیا ہے، والد اٹھی کھلوتا ہے میں اپنی تھی نو رساونا ہی رساونا ہے. شریعت آدھی خبردار شادی کر دیون تو بعد ماما بھڑی دا مالک نہیں رہا، چاچا بھتریجی دا مالک نہیں رہا، پھر ہمشیرہ دا مالک نہیں رہا، ڈاڈا اپنی پوتری دا مالک نہیں رہا، حتیٰ کہ حقیقی والد اپنی بیٹی دا مالک نہیں رہا. اچھا اللہ دا قرآن دس اور رولا جو پہ گیا مکیسی کون؟ مکیسی کون میرا ہے میں رساونی رساونی یہ مسئلہ سمجھ آتا ہے. سادے ایک استاد صاحب انہوں تو میں 3-4 سال پڑھتا رہی ہوں، انہوں تقریر کی تے مسئلہ بیان کیتا تے نال اے فرمایا نے بھئی اے میں جڑے میاں بیوی والے مسئلے بیٹھا بیان کرے نا خدا دا نام نے مینوں آکھا کہے نہیں. اے ساڈے استاد سے فرمایا تقریر وچ آکھا کہے نہیں. اے میں آپ شریعت دے مسئلے نہیں ٹردے پھردے مسئلہ آ ہی ویندا ہے متا تس سمجھو بھئی مینوں کہیں آکھا ہے
یہ اپنے ذہن جو گل کر چھوڑے یہ سارے استاد سے فرمایا. یہ تو ویسے بھی ٹرتی جا مسئلہ آ گیا تو میں بیان کیا کرے نا. جنہوں نے تقریر سارے استاد سے بڑا مکا چھوڑی ڈیر اسماعیل خان نے میرے استاد ہیں نا مولانا امیر عبداللہ صاحب تقریر کر کے ونج بیٹھے ایک بندہ آ گئے. اس کا استاد صاحب شکر ہے اللہ دا شکر ہے تساں گل کر چھوڑیے. بھائی میں کہ دسا نہیں کیوں کہ جہاں گھر تساں مہمان بن کے بیٹھے ہو یہ اپنے دھیاں پھر سے بیٹھا وے تے میں نت اندیاں منتاں کریندا رہنا ہم بھئی یہ کام نہ کر رساونا چنگا نہیں ہوندا تے میں منتاں کریندا رہنا میری گل تو منےدا نہیں تے تساں تقریری کے مسئلہ بیان چا کیتا ہے اس لازمی مینوں فیر کرنا آئی خیر تک نوبت آ ونیا اور بندہ آخنا تھا قتل تک نوبت آ ونیا اس تو مینوں آخنا تے آکھ ہے حالانکہ میں تو آکھا یہ تو شکر ہے گل کر چھوڑی وے اللہ راضی ہونے میں نہیں اج کہیں آکھا نہیں ہاں میں جو اتفاقاً مسئلہ آ گیا میں نہیں کہیں آکھا ایک مسئلے چھیڑ بیٹھے آکھا گئے نہیں مسئلے تو کرنے ہوئے کیا کروں وہ نماز والا مسئلہ کرو تو اگلے دن ہاں جی سارے خلاف کیتا بندہ جو نماز پڑھ جاتا کیوں آپ نے سمجھیا حج کا مسئلہ کرو جی حج نہیں کرنے جی سارے بارے کیتا اصل کا مسئلہ عام کرنا ہوتا بھائی کہتے بس میں کہیں آج سمجھایا یہ ذہن کٹ چھوڑا ہے ہوں سوال تو آپ کرو نا رولا کیویں مکتی سوال ٹھیک ہے کہ نہیں اصا کیا کرنے ہیں ذرا جی تلخی تھی گئی رولا تھی گیا رسا کے ٹر پیا جی چل بھائی میاں علی علیہ خفا نہ تھی وہ تو ایک مسئلہ ہو رہی دساں میں بڑا تاریخ اسلام دا مطالعہ کیتا ہے بڑیاں کتاباں پڑھیاں استاداں کول پڑھا بڑے بسترے چاہ کے رولے دھکے کھا دے مدرساں چ تو کچھ پڑھا بھی ہے پڑھایا ہی میں کو وٹے سٹے والا نکاح پوری شریعت ہی نظر نہیں آیا دے گھن والا نکاح میں کوئی شریعت ہی نظر نہیں آیا کہنے کو ہوگی کوئی مثال تو نگری کھا دے من گھن سا میرے ضد تک نہیں میں کو نظر نہیں آیا بھائی کہیں صحابی دوجے صحابی نال دے گھن کیتا ہوئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے گھن کیتا ہوئے نہ نبی علیہ السلام دیا 4 بیٹیاں ہن لیکن آپ نے دے گھن کیتا تو سو میں نو رشتہ دے تو میں جواب اپنی بیٹی دینا نا کہ آپ صلی اللہ علیہ وسلم صحابہ نو نہیں فرمایا کہ تسا دے گھن کیتا کرو پوری شریعت کی مثال کونی ایک مسئلہ اور رسا چاہ مسئلہ قرآن ہی نے قال النبی صلی اللہ علیہ وسلم لا شغارا فی الاسلام رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا ہے ایک بندہ دوجے گھر دے اندر رشتہ کرے دے تے انہاں تو رشتہ گھندا پیا ہے دیندا بھی پیا ہے تے گھندا بھی پیا ہے تے نال دوہانے شرط رکھیے تو اپنی بچی مینوں دے تے میں اپنی بچی تینوں دیندا پیا آپس دے اندر دو بندے رشتہ کرن لگے نا اچھا حق مار کتنا ہوئے آکے حق مار دی کیڑی ضرورت ہے جیڑی میری بچی ہے او تیرے حق مار وچ آ گئی تے جیڑی تیری بچی ہے او میرے حق مار وچ آ گئی شریعت آخری نکاح جائز کوئی نہیں بے گھن کرن لگا کہ حق مار بھی تھی گیا بچی جو دے پہ نا شریعت آخری نکاح ہی نہیں اللہ لا شغارا فی الاسلام اے جا نکاح دی کوئی شریعت اجازت نہیں رولے مجدے ہی تانی یک طرفہ نکاح دے دے رولے ایسا نہیں دیتے جے دو طرفہ نکاح دے رولے نہیں آواز سن دے بیٹھے ہو مسئلے کوڑے کی گئے ہن چپ کر گیا ہو میٹھے میٹھے مسئلے کراں تو وڈے ہوا خوش تھی نے رولا پہ گیا ہن کے کروں بھائی آدھے میں ہمشیرہ نو روساونے ہی روساونے ہے والے دادے میں روساونے ہی روساونے ہے دادا نے پوتری نو روساونے ہی روساونے ہے تلخی جو پہ گئی ہے گھر والے نال سلوک چنگا نہیں پیاوندا شریعت کہ روساون دی اجازت نہیں اللہ دے قرآن دا فیصلہ ان عمل کیتا کر مالک کائنات دا قرآن میرے سامنے ہے رب العالمین فرمیندے اللہ اللہ 2 سورتاں بیان کیتیاں گئیاں پہلی سورت فَبَعَثُوا حَكَمًا مِّنْ أَهْلِهِ وَحَكَمًا مِّنْ أَهْلِهَا إِن يُرِيدَا إِصْلَاحًا يُوَفِّقِ اللَّهُ بَيْنَهُمَا رب العالمین دا قرآن مالک کائنات فرمایا ہے کہ آپس دے اندر تلخی ہو بھی گئی ہے میاں بیوی دے درمیان ناراضگی ہو بھی گئی ہے ہن پیو نے نہیں مکاونی بھرا نے نہیں مکاونی جو رسا کے ٹری ونجے ہے ہن ڈاڈے نہیں مکاونی جو رسا کے ٹری ونجے ہے
اللہ دا قرآن ہن طریقہ کنے اکے ہگ چڑ پوش عورت دے خاندان دا، ہگ چڑ کپڑیا مرد دے خاندان دا، اے دوئے رل کے بہ ونجن۔ اللہ فرمیندے جے انہاں دوہاں دا ارادہ آپس دے اندر ملاون دا ہویا، میاں بیوی نو جوڑن دا ہویا، آپس دی ناراضگی ختم کرن دا ہویا، تلخی مکاون دا ارادہ دوہاں دا ہویا، یوفق اللہ بینہما، اللہ کریم دوہاں دے درمیان توفیق نے دے سی۔ سچے ارادے نال کوشش کرنا انہاں دوہاں خاندان دے وڈیریاں دا کم ہے، تے میاں بیوی دے دلاں وچ پیار تے الفت پا دینا میں اللہ دا کم ہے۔ اونڈو چٹ پوش بہ کے مقامے یا پیو رسا کے ٹر پوے، دو چٹ پوش رل کے مقامے یا بھرا رسا کے ٹر پوے، راجا رسا کے ٹر پوے نا، شریعت دا یہ فیصلہ نہیں۔ وقت بھی گل نہیں پئی مکدی، اللہ کریم دے قرآن دا ہور انداز سنے ہے میرے سامنے سورۃ النساء رب العالمین نے مسئلہ سمجھایا ہے تے آیت نمبر 128 وَإِنِ امْرَأَةٌ خافت من بالها نشوزا او اعراضا فلا جناح عليهما ان يصلحا بينهما صلحا والصلح خير وحضرت الانفس الشح وان تحسنوا وتتقوا فان الله كان بما تعملون خبيرا۔ اللہ کریم فرمائیں جے خامد بد اخلاق عورت نال چنگا سلوک نہیں کریں دا یا عورت تو منہ موڑائی سو توجہ دیون واسطے تیار نہیں، خرچہ پانی دیون واسطے تیار نہیں، ہر ویلے ظلم تے زیادتی، تو خاندان دے چٹ پوش بھی کٹھے تھی گئے، بڑی کوشش کی تھی گئی، یہ گل نہیں بندی پئی۔ اللہ فرمائیں ہن آسان طریقہ ہے، عورت اپنے خامد نو آکھے میرے نال خلا کر گن کے مطلب حق مار جڑا میڈا مقرر ہوئی 5000 10000 50000 میں حق مار تینوں معاف کرے نیاں مینوں فیصلہ دے چھوڑ۔ اللہ فرمائے ٹھیک ہے، خاوند اکسی اگر میرے نکاح وچ رہی تو حق مار مینوں دیونا پوندا ہے، اج یا کل یا پرسوں یا ترسوں حق مار نہ چلو میرے تو باہر لے ونجنا ہے، اور تاکسی حق مار دی خیر ہے، کم از کم میری زندگی دے اندر تا سکون آ ونجے۔ خلا کرنا جائز، سن دے پے ہو؟ ہاں خلا کرنا جائز لیکن رسا کے ٹور ونجنا جائز، خیال کرے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی گل سناون لگا ہم، حضرت عمران اپنی بیوی نو فرمایا پینکے نہیں ونجنا، خامد ہی منع کر سکتا ہے، خامد منع کر سکتا ہے، خیال کرے۔ آ گئے بھائی اساں تنال گھنی گھن ونجنی ہے، آ گئے پترے حضرت عمران نے آپس میں رولا تے تلخی ہو گئی ہے، لڑائی ہو گئی ہے، جتیاں چل گئیاں۔ رب العالمین دے محبوب صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا آمنہ دلال تشریف گھن ہے، انہوں گل بڑی عبداللہ ابن ابی والی انہوں اے واقعہ بن گیا، واقعہ دو بن گئے۔ اللہ نے قرآن دی آیت نازل کر دیتی، سورۃ دنا سورۃ الحجرات 26واں بارہ، رب العالمین فرمائیں وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا۔ آیت نمبر 9 سورۃ الحجرات 26واں بارہ۔ جیگر ایماندار دی دو جماعت آپس اندر لڑ پوین، آپس وچ رولا پے گئی، تلخی ہو گئی ہے، بھیڑ بن گئی ہے، اللہ کریم اساں کے کرنا ہے فاصلحوا بینہما، دو لڑدے پین اگلا نو ہور غیرت نہیں باو سارا کام نے شب پھیر مارے ہاں لتج مارے ریسو سات بڑے خیر ہے زمان تک راز ہوا یہ میاں اللہ دے مشورے ہیں۔ اللہ فرمائے دے فاصلحوا بینہما، نا مارن تے لڑائی ودھاون دا مشورہ نہیں دے وہاں، بلکہ دو مومن لڑتے ہوئے دے درمیان بھڑتے ہوئے دے درمیان صلح کرا چھو۔ حدیث یاد آ گئی سبحان اللہ، آپ صلی اللہ علیہ وسلم دی مجلس سے
صحابہ کرام حاضرین تے وقت احباب جملہ یاد کرنے ہے صحابہ دی مجلس وچ آمنہ دلال دا وجود مبارک ایویں معلوم ہوتا ہے جویں ستارہ دے جھرمٹ چونویں دا چن پیا چمکدا ہوے سبحان اللہ اجن بھی حق ادا نہیں ہویا یاد اسی احباب نو میرا جملہ کہ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے چاند کے چہرے پہ چھائی مدنی کا چہرہ صاف ہے صحابہ سے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا اے میرے ساتھیوں جڑی نفلی نماز پڑھ دے نفلیاں تے زور ہے سارا ہاتھ بھی تسبیح اللہ دے ذکر تے بڑا زور ہے صدقے خیراتاں تے بڑا زور ہے دیگا پکاون تے زور ہے نہ تھی وے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اخلاص نال اللہ دی رضا واسطے ٹھیک تو ہے نا بے لوگ دیکھن بڑا سخی ہے ان کا عمل ہی برباد ہے نا قبول ہی نہیں لیکن جڑا بندہ اخلاص نال اللہ دی رضا واسطے نفلی نماز پڑھدا پیا ہے نمبر 2 جڑا بندہ اخلاص نال نفلی روزہ رکھدا پیا ہے جڑا بندہ اخلاص نال اللہ دے رستے دے صدقہ خیرات کردا پیا ہے اے ترے شیاں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم گنیاں نماز ایک کیڑی نماز احباب نفلی نمبر 2 روزہ کیڑا نفلی نمبر 3 صدقہ کیڑا نفلی زکات دا فرض ہوئی عشر دا بندے دے ضروری ہویا نفلی صدقہ نفلی نماز نفلی روزہ 3 شیاں گنن تو بعد آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا میرے صحابہ انہاں 3 شیاں تو افضل عمل تانوں دساں کہ نہیں صحابہ کرام عرض کرن اللہ دے محبوب نفلی نمازاں تو شان والا عمل دسیں دے اوکھے جیا نفلی روزے تو زیادہ افضل عمل دسیں دے ہو جیا نفلی صدقے تو زیادہ تساں چنگا عمل سانو دساون لگے ہو جیا نفلی نماز دا ثواب نفلی روزے دا ثواب نفلی صدقے دا ثواب اے سارے ثواب کٹھے کرو پر ای ثواب دی شان دا مقابلہ نہیں ہو سکدا اللہ دے محبوب کرام والے احباب خیال آمنہ دلال نے اترے نفلی عمل گن کے فرمائے اترے نفلی عمل ایک پاسے کٹھے کرو جڑا بندہ اتنے کم کرے دا بھی ہے ای بندے دا اتنا ثواب نہیں جتنا دو بھڑتے ہوئے دے درمیان صلح کراون دا ثواب ہے ساڈا نفلیاں تے زور ہے نفلی روزاں تے زور ہے صدقے خیراتاں زور ہے اصل سے چھوڑی کرے یہ نہیں پہ مطلب نفلیاں نمازاں صدقے نہ کرے اس تو انکار نہ پیا کریں دا افضل عمل لگا اللہ فرمیندن فاصلہ بینہما تو لڑدی ہوئی مومنہ دی جماعتاں دے درمیان صلح کرا چھوڑو فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى تے جے کر تھوڑی کوشش تے باوجود ایک جماعت زیادتی تے تلی کھلوتی ہے صلح کرن تے تیار نہیں تھی دی پئی تساں میلے ٹورے بندے بھیجے منتاں کیتیاں وقت بھی ایک جماعت صلح کرن واسطے تیار نہیں ہوئی آمنہ دلال فرمیندن فقاتل التی تبغی آپ نے قرآن نازل ہے آمنہ دلال نے پڑھ کے سنایا ہے فقاتل التی تبغی حتی تفیع الی امر اللہ تے جے کر میلے ٹورن بندے بھیجن دو جماعت مومنہ دیا لڑدیاں بیان ایک تیار تھی گئی صلح واسطے دوجی جماعت تیار نہیں پئی تھی دی اللہ کریم فرمائے او صلح دی کوشش کرن والے ہو رل کے تساں اتری جی دا سر کٹو سن دے پے ہاں قاتل التی تبغی جیری زیادتی کرنے دے جماعت تلی کھلوتی ہے اس نال رل کے لڑائی کرو تے جویں تساں ہگ دے سارے تھی گئے انہاں دیکھنے یار صلح کراون والے بھی ہن ساڈے خلاف لڑائی تے تل گئے نا انہاں ہار منونی ہے ٹھیک ٹھیک سانو کچھ نہ کو صلح کرنی ہے اللہ فرمائے صلح تے تیار تھی ونجن وقت انہاں نو کچھ نہیں آکھنا لیکن احباب فرمایا فَإِن فَاتَ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بالعدل واقسطوا ان اللہ يحب المقسطین
تے جن ویلے دوجی پارٹی تے دوجی جماعت تے گروہ آمادہ تھی گیا صلح کرنے ہیں جی ساری صلح کرا چھوڑو فیصلہ لو تساں سالس تانوں منے دے پئے ہیں اللہ فرمائے دے سالسو خیال کرے ہے فیصلہ کراون والے خیال کرے ہے صلح کراون والے خیال کرے دوہاں لڑدے دے درمیان صلح کراونی ہے انصاف نال زیادتی نا انصاف کرے اللہ انصاف کروانا نال پیار کرے نہ تھا لڑائی کیڑی بری شے میاں بیوی دی بات خاص طور تے پچھلے جمعے میں حدیث پاک سنائی آئی وقت احباب نو یاد دہانی واسطے سنے نا حدیث پاک وچ آئے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمینے یہ مسئلے شروع کی نہ رکھا باقی مسئلے سن دے رہے ہو ہاں امیر جمع ہے احباب درد دل کہلے امیر جمع ہے احباب درد دل کہلے پھر التفات دل دوستاں رہے نہ رہے انداز بیاں گرچہ بہت شوق نہیں ہے انداز بیاں گرچہ بہت شوق نہیں ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات آمنہ دلال فرمائے ابلیس شیطان سمندر دے پانی دے اونتے اپنا تخت نچھیں دے کہ موقع تے دربار لا کے بیٹھے سمندر دے پانی اتے حدیث پاک چاہیا ہے میرا تو ایمان نبی سونے سچ فرمایا توڑا کی میں خیال نبی سونے سچ فرمایا اللہ اللہ نا حیران احباب کیوں تھی دے ہو جے کر ایسا انسان ہو گئے بڑے بڑے بھاری بیڑے سمندر دی سطح دے کھلار سکتے ہیں تا جرا انسان دا دشمن ابلیس اللہ جنو طاقت دیتی انسان نال ٹکر دے مقابلہ کھنن دی اوہی سمندر دے پانی دے تخت بچھا سکدے تخت بچھا ہوئے رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمین آئے شیطان چھوٹا شیطان وڈے شیطان دے کول آیا ہے حدیث پاکی چاہے وڈا شیطان پوچھتے سنا کہ کر آئے ہیں کہ ایک بندہ مسجد میں دا پیائی نماز پڑھنے واسطے انہیں اٹھے ترے میں دل دی خیال پائے نمازوں دی جری لوڑے اللہ کوئی نمازوں تے رکھیے بس دلی خیال ہے پیچھے دے ہٹا کے ٹھیک ہے بس شیطان دے شاباش شاباش تھاپڑا مرے دس آپ صلی اللہ علیہ وسلم فرمین دوجے شیطان سرے دے تور پوڑے دوجا شیطان چھوٹا کھن لگا وڈے ابلیس نو ایک بندہ اللہ دے رستے دے صدقہ کرن لگا ہے میں صدقے تو روک چھوڑے یار کے غریب مسکین نو دیون لگے اپنے گھر دی فکر پہلے کرنی چاہیے شاباش شاباش وڈا شیطان ٹھاپڑے مرے دے تھپکیاں دیندے ہے آمنہ دلال فرمیندنا سارا دی رپورٹ سندا ہے کارکردگی سندا ہے شاباش شاباش دیندا ہے تے ایک شیطان ہے بھی چھوٹا جتنا آمنہ دلال فرمیندن آئے وڈے شیطان دے سامنے کہ ہاں تو اپنی کارکردگی سنا کے کریں داری ہیں وہ چھوٹا شیطان کھن لگا وڈے ابلیس نو کہ میں کیا کیتا ہے نمازاں تو روکنا سنی بیٹھے ہو روزے صدقے خیراتاں تو روکنا سنی بیٹھے ہو میں چھوٹے شیطان دا مل سنو میاں بیوی اتفاق نال راہ دے بیان انہاں دے درمیان جھیڑا پا کے آیا آمنہ دلال فرمایا وڈا ابلیس اٹھی کھڑوندا ہے کہ باقیاں نو تھپکیاں دتیاں ہم لیکن جڑا عمل تو کروا کے آئے میاں تے بیوی دے درمیان پھوڑ باون والا رولا باون والا تلخی باون والا ناراضگی باون والا رسے میں باون والا تو تھپکیاں دیون دے قابل نہیں سینے نال لاون دے قابل نہیں آ فرمین ہاں نہ اللہ گندا والا شیطان کیوں آمنہ دلال سمجھا گئے لوگوں میاں بیوی دے درمیان رسے میں نال صرف میاں بیوی نہیں اجڑ دے ہو دے دو خاندان پورے اجڑ میں تے اسلام تو چاہتا اتفاق تھی ویا تا شیطان خوش ہوئے ہے کہ میاں بیوی دے ٹوٹن نال انہاں دے رسے میں نال انہاں دی ناراضگی نال دو خانداناں دے درمیان بے اتفاقی پہ گئی تے جڑے بے اتفاقی پہ گئی سلامتی نہ رہی خیر نہ رہی تے اللہ دی رحمت وہاں خانداناں تے نہیں آ سکدی دیکھیں جی عدالتاں چ او کیس دیکھو میاں بیوی دے دھکے دیکھو ہاں خانداناں دی لڑائیاں دیکھو اکثر جھگڑے ہی ہے ہاں شریعت تجھے منہ موڑی بیٹھے ہیں
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم پہنچ گئے. اللہ دی بندی اے کہ جی میں منع کیتا پیکے نہیں وینا بھرا گھنن آ گئے اثر اٹھا کے کھڑنی ہے. بس آمنہ بلال نے صلح کروائی ہے تے نال قرآن دا مقام سنایا. اللہ فرمایا ہے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون. آیت نمبر 10 سورۃ الحجرات 26-12. اللہ فرماتا ہے کیوں مومنوں دے درمیان صلح کراونی ہے, ناراضگیاں کیوں ختم کرانی, روسے میں کیوں ختم کراونے, رولے کیوں ختم کراونے. اللہ کوئی وجہ بیان کرنا کہ سارے ایماندار بھائی بھائی ہیں. مناسب نہیں ہوندا پھر آویں تلخی مناسب نہیں ہوندی. فاصلحوا بین اخویکم اپنے بھراواں دے درمیان صلح کری کرو تے واتقوا اللہ ہر معاملے چ اللہ کریم تو ڈردے رہو لعلکم ترحمون. جے تہاڈی صلح ہوئی تو اللہ دی تہاڈے تے رحمت آونی ہے. اساں رولے کر کے خوش ہیں. اچھا احباب میں سمیت میں ہی آکھن لگا تو تساں احباب تو پوچھنا جنت دی کیڑے بندے نوں ضرورت ہے جڑا نہیں بلیندا نو گلوڑ نہ اسی اللہ جانے. جنت دی کہیں بندے نوں ضرورت نہیں ہر کہہ نوں ہے جنت دی ضرورت. اچھا حدیث پاک سنے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے سوار دنی تے جمعرات دنی ہفتے دے ڈوڈی اوہن کہ رب العالمین دے دربار وچ سارے انساناں دے عمل پیش تھینن. اب آپ خیال کریں انسان جڑے عمل کرے دے اللہ نو پتہ تے ہے, اللہ نو پتہ تے ہے. خیال کریں پتہ تے اللہ کریم نو. حوالہ سورۃ الانعام دا سنی ونجے ہے ود حدیث پاک سناون لگا میرے سامنے سورۃ الانعام اللہ دی لارب کتاب فرمایا وَعِندَهُ مفاتح الغیب لا یعلمها الا هو وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ. سورۃ الانعام 7-12 آیت نمبر 59. اللہ کریم فرمایا غیب دیاں چابیاں اللہ ہی دے کول. اللہ کریم تو بغیر غیب دیاں چابیاں نو کوئی نہیں جاندا. احباب ایمان دا اظہار کرے جذبے نال غیب دی چابیاں دا علم رکھن والا صرف کون ہے؟ اللہ جواب آیا تو یقین کچا اس نے کون ہے؟ غیب دیاں چابیاں دا علم رکھن والا اللہ. تے قرآن پاک تو پوچھی ویاں غیب دیاں چابیاں کیڑیاں ہن سنے نہ آگے ہونا بد یاد دہانی واسطے. سورت دا نام سورت لقمان 21-12. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندے نا 5 غیب دیاں چابیاں ہن کیڑیاں کہ اللہ نے سورت لقمان وچ بیان فرمائیاں. آیت نمبر 34 تفسیر نہ خلاصہ سناون لگا میرا مضمون رہ ونجے. 5 غیب دیاں چابیاں. نمبر 1 ان اللہ عنده علم الساعہ قیامت کا علم رکھن والا اللہ. اللہ تو بغیر کینو پتہ نہیں قیامت کدن آنی ہے. نشانیاں تو آمنہ دلال بیان فرمائیں لیکن ٹائم قیامت دا اللہ تو بغیر کوئی نہیں جاندا. نمبر 2 وَيُنَزِّلُ الْغَيْثَ بارش کتنی آسی کتھاں آسی کینو فائدہ ہونا ہے بارش نال کینو نقصان ہونا ہے. بارش دا مکمل علم بھی رکھن والا اللہ. تے نمبر 3 وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ دنیا میں جتنے مادہ ہی نا کہ عرض کیتا محباب جتنے مادہ جتنے
الرحام او مادہ انساناں وچوں ہوون درندہ وچوں ہوون مادہ پرندہ وچوں ہوون مادہ چرندہ وچوں ہوون جنہ وچوں بھی ہوون مادہ اللہ کریم فرمیندے بیاک وقت پڑھے لکھے حباب میرے جملے تے توجہ اللہ واسطے ایک ٹائم دے اندر ساری کائنات دے مادہ دے رحم دا حال جانن والا اللہ یہ صفت ہے کیا احباب سوال جو کرے دے میں دے اٹھے اس جی ڈاکٹر جو دس رہے ہیں انہیں الٹرا ساؤنڈ نال بچہ ہے یا بچی ہے ایک دے بارے چلو دس سکتے ہیں بچہ ہے یا بچی ہے تے دسنا بھی مشینہ دے اسباب نال ہے لیکن اللہ دا علم مشینہ دا محتاج کوئی نہیں اسباب دا محتاج کوئی نہیں احباب مسئلہ یاد رکھے چلو ڈاکٹر ایو کچھ دس رہے سی بچہ ہے یا بچی ہے اے تو نہیں دس سکتا عمر کتنی ہو سی روزی کتنی مل سی اولاد کتنی ہو سی عمر کتنی ہو یہ سارے جڑے حالات بچے یا بچی ہے اللہ تو بغیر کوئی نہیں جاندا تے نمبر 4 فرمایا وما تدری نفس ماذا تکسب غدا اللہ تو بغیر کوئی نہیں جاندا کل میں کیا کرے سا انسان سوچے دا کچھ ہے تے رحمان کرے دا کچھ ہے نمبر 5 فرمایا وما تدری نفس بأي ارض تموت تے بندے دی موت کیڑی زمین چاونی ہے اللہ تو بغیر کوئی نہیں جاندا کہ انسان نو پتہ نہیں موت کتھاں ہونی ہے اللہ اللہ قیامت دا علم ایک بارش دا علم 2 رحم دا علم 3 کل دا علم 4 تے بندے دی موت دا علم 5 غیب دیاں چابیاں غیب دیاں چابیاں کتنیاں 5 تے جانن والا کون ہے اچا ایمان دا اظہار کرے باب کون ہے اللہ ہی جان دے اور کوئی نہیں جان دا اگوں فرمایا وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ خشکی بھی جو کچھ ہوتا بھی ہے وہ بھی علم رکھن والا اللہ تے سمندرا بھی جو کچھ ہے تلا تم خیز موجہ ہی نہ مخلوقہ جمدیاں پئین مردیاں پئین اے سارے مد و جدر دے حال جانن والا اللہ اگوں فرمایا ہے ما تسقط من ورقۃ الا یعلمها اللہ اللہ پوری روئے زمین دے کئی حصے دے کوئی درخت ہوئے کئی درخت دا پترا زمین دے ڈھاندا بھی ہوئے سکے بھانے تلے ڈٹھے کہندے ہلاون نال تلے ڈٹھے جکھر تے جھولے نال تلے ڈٹھے کائنات دے کئی حصے دے کوئی درخت ہوئے ہر درخت ہر ڈھان والا پتا اللہ دے علم وچ اللہ تو باہر کوئی نہیں جاندا فرمایا ہر تر چیز ہر خشک چیز الا فی کتاب مبین اللہ دے علم وچ انسان جڑے عمل کرے دے او بھی جانن والا حدیث پاک سناون لگا اللہ اعمال دا بندے دے جان دے لیکن سوار والے دی جمعرات والے دی حکم کرے دے فرشتاں نو ذرا عملہ دے دفتر میرے اللہ دے سامنے گھناؤ چیک کرواؤ نا پتہ تو ہے اللہ نو آپ صلی اللہ علیہ وسلم فرمائے میرا ایمان نبی سونے سچ فرمائے تو رکھی بھی خیال نبی سونے سچ فرمائے آپ فرمائے جڑے اللہ عمل بندے دے چیک کرنے لگ دے فرشتہ نو حکم دے دے جنت دے 8 دروازے کھول چھوڑو دروازے کھلے پین ایڈو عمل چیک تھی دے پین عمل چیک تھی دے اللہ فرمائے دے فرشتو جڑے بندے نے اے ہفتہ ایمان تے گزارے سن دے پہ ہو ساکو فکر ہی کون ایمان دولت دا فکر مال دا چنتا جائیداد دا بناون واسطے سوچ ہاں دنیا چیزاں تے مقام اے سارے تفکرات ایمان بناون دی فکر نہیں رہی ایمان کیویں بچنا ہے اللہ کریم فرماتا فرشتو عمل جو چگ تھی دے پین سوار دے جمعرات نو نام اعمال سامنے آیا بھی ہے اکھے اے جڑا ہفتہ گزرے جڑے بندے ایمان اتے گزارے اگلا جملہ دھیان نال سنا ہے خالی ایمان تو نہیں بلکہ شرک تو بچ کے گزارے شرک تو
بچ کے گزارا ہے، قبراں دی پوجا تو بچ کے گزارا ہے، قبراں دے طواف تو بچ کے گزارا ہے، درباراں دی نظر نیاز تے منت منوتی تو بچ کے گزارا ہے، مرداں تے جیندیاں دیاں غیبانہ پکاراں تو بچ کے گزارا ہے، ایمان تے گزارا ہے تے شرک تو بچ کے گزارا ہے۔ میں اللہ کریم وعدہ پیا کرے نا ایسا بندہ جنتی ہے۔ اگو آبا خیال کرے رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمینے اللہ جڑے فیصلہ کرن لگ دے جلتی ہون دا تے جنت دے 8 دروازے بھی کھلے پے ہوندن، اچھا اے بھی جلتی انہیں چیک کرے دیا ایک بندے دا نام اعمال سامنے آیا ہے، سوار تے جمعرات دی دیوار نڈو وچوں ایک رب العالمین فرمائے اچھا ای بندے دا ہفتہ ایمان تے گزرے ہے، ای بندے دا ہفتہ شرک تو بچ کے گزرے ہے، ہوں حاجت بننا ہے جنتی ہون دا فیصلہ کرا لیکن نہ کرے دا آمنا دلال فرمینے اللہ فرمے دے نہ کریں دا جنتی ہون دا فیصلہ فرشتے دے کریں پروردگار کیوں اے ایماندار بندہ ہفتہ ایمان تے گزارے ہفتہ شرک تو بچ کے گزارے اللہ دے محبوب فرمینے اللہ جواب دے دے ای دے جنتی ہون دا فیصلہ نہ کرے دا ای بندے دا ڈوچے نال جھگڑے سن دے پے ہاں آمنا دلال فرمینے صلی اللہ علیہ وسلم جنہ دو بندہ دا آپس جھگڑا ہوئے ہفتہ ایمان تے گزرا ہوئے ہفتہ شرک تو بچ کے گزرا ہوئے باوجود ایماندار ہون دے اللہ انہ دے جنتی ہون دا فیصلہ نہیں کرے دا اللہ دے محبوب کیوں اکھے دو بندہ دا آپس دے اندر جھگڑا تے رولا موجود ہے تے جنہ دے درمیان ناراضگی ہوئے تلخی ہوئے پھر تے رولا جھگڑا ہوئے رب العالمین انہ دے جنتی ہون دا فیصلہ نہیں کرے دا اللہ دے محبوب کیوں اجے ہو سکتے ہیں دشمنی دی وجہ تو ایمان برباد نہ کر باویں وہاں کے قرآن عدالتی چچایا جی میں تو پتہ ہی کو نہیں ایمان ریا پورا قرآن چچایا کوڑی سو چچائی کتھا ایمان ریا ہاں تو اللہ کریم جنتی ہمارا دا فیصلہ نہیں کرے دا کہ پتہ ایمان رہا بھی ہے کہ نہیں اللہ نے تو پتہ ہے ہاں ایمان بندے دا نہیں رہنا آمنا دلال سمجھا گیا ہے جنہ دی آپدی صلح نہ ہوئے میاں بیوی دے درمیان بھائیوں دے درمیان محلے دارہ دے درمیان رشتہ دارہ دے درمیان برادری والا دے درمیان صلح نہ ہوئے آپدی بھیڑ ہوئے اللہ انہوں دے جنتی ہون دا فیصلہ نہیں کرے دا اب آپ ہوں چپ کر گئے ہو کوڑے مسئلے شروع کی جائیں کرنے کہاں آپ آکھے وے نہ آکھوا تو نہ کرا ہاں تاکو اے تو خیر اندازہ نہیں بے دے کوڑے شروع کر دے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر حجرہ دے اندر آمنہ دلال تشریف فرما تے گھر دے بارو بندے کھلوتے اب آپ دی توجہ ہے حفظ نہ اٹھی گئے مسئلے تو ہم کرنے آنا حدیث پاکی چاہیے دو بندے باہر کھلوتے آوازاں اچھیاں تھی گئیاں آپ صلی اللہ علیہ وسلم توجہ کی تھی دیکھن کیری گل لے آوازاں اچھیاں کیوں ایک بندہ ہی قرضہ گھنانا لا تے دوجا بندہ ہی قرضہ دیوانا لا آوازاں اچھیاں تھی گئیاں جرا قرضہ گھنانا لا بندے آنکھیں میں نے اپنا قرضہ دے پورا دے دوجا کھن لگا یار کو گنجائش کریں آچا 100 دیونا ہی 90 گھنچا اتنی میرے کو گنجائش نہیں دا چھوڑ لے میں پورا گھنسا ان خیال کریں آپ صلی اللہ علیہ وسلم ہر دے اندر باہر تشریف فرما کے تھے سن دے پہن اللہ دے حبیب توجہ کی تھی جیرا قرضہ گھننا نہ بندہ ہے اون ساؤں جا جائیے آکھن لگا میں نو اللہ دی قسم ایک ٹیڈی گھٹ نہ کرے سا میرا حق بندا ہے ساؤں چا چاہیے بس یہ گل سنی جلدی جلدی آپ صلی اللہ علیہ وسلم باہر تشریف گھنا ہے اچھا تھوڑے کون ہے وہ جی آپ نے فرمایا کون ہے وہ بندہ جے اللہ دے نام دی سو چاہیے جو میں نیک عمل نہ کرے سا سن دے بابا خیال خیال
بندے آخا کہ ہے اللہ دی قسم اپنا قرضہ پورا وصول کرے سا گھٹ نہ کرے سا. آپ نے کیا فرمایا کون ہے وہ بندہ جے اللہ دی قسم چاہیے جو نیک عمل نہ کرے سا. یہ مطلب آپ خیال آمنا دلال سمجھا گئے اگر بندہ مجبور ہے تنگ دستے نہیں پھردا تے قرضے گھنن والے نے کچھ قرضہ معاف کر دیتے اے عمل بھی نیک ہے. سارے دور دے صوفی کے سمجھی کھڑے خالی نماز پڑھی خالی ہاتھی تسبیح نے کی بس خالی تلاوت چکی دی نے کی منے تا اے بھی نیکی ہے. نبی علیہ السلام دی زبان تو سنو اس موقع تے ہم نے فرمایا کون ہے بھائی جرا میں نیک عمل نہ کرے سا. آپ سمجھا گئے اگر اگلا بندہ مجبور ہے قرضے نو گھٹ کر دینا بھی نیکی ہے. بس جلوے اب آپ خیال آ قربان ونیا صحابہ کرام دے انداز تو او تا اداواں دے عاشقان ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا خاک کے سروں کو ہم دوشے سریا کر دیا درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا خود نہ تھے جو راہ پر اوروں کے ہاتھی بن گئے خود نہ تھے جو راہ پر اوروں کے ہاتھی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. آپ نے فرمایا گرا بندے تھوڑے وچوں جڑا اے آدم نیک عمل نہ کرے سا. اب آپ خیال کرے آمنا دلال پوچھ دے پین جو تھوڑے چو بندہ کون ہے جڑا عالم الغیب ہوئے انہوں تحقیق کرن دی لوڑ دی. یہ عالم الغیب ہوندے تحقیق کیوں کرے نہ جیرے بندے نے قسم چاہیے خیال آپ نے اے تو نہیں فرمایا قرضہ گھٹ چا کر یہ فرمائے نے کون اللہ دی قسم چاہ کے اپنے آپ نیکیاں تو نوکانا لا پر جو اے گل کی دینے بندہ بھج کے سامنے آئے اللہ دے محبوب ہن جیرے ویلے تساں اے گل فرمائیے ہن میں وعدہ پیا کرے نا جتنا قرضہ مرضیاں بھی نہ دے میں مطالبہ بھی نہیں کرنا جتنا دے چھوڑے دی مرضی نہ دے دی مرضی ہے. آپ صلی اللہ علیہ وسلم خوش ہو گئے تے گل شروع کیتھوں کیتی ہے حالانکہ قرضہ گھنن والا ہائی تو حق دے قرضہ جو دتی کھلوتا ہے اگلا بندہ مجبور ہے پر آمنا دے لال نے انہاں دوہاں دے درمیان معمولی جھگڑا بھی برداشت نہیں کیتا. کیوں آپ جو فرمایا نے ان حدیث پاک یاد آگے سناواں چاہتا گل ہی کوڑی قال النبی صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنت قاطع رحم رواہ البخاری او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. فرمین جرا بندہ رساون والا بندہ جنت نہ ویسنے. اللہ ابا دھی نو پی رسے دے جنت محروم بھائی بھیڑ نو پی رسے دے جنت محروم دو پھرا آپلی رسے کھلوتے لا يدخل الجنہ برادری آپلی ترٹی دے پھٹی کھلوتی ہے لا يدخل آمنا دلال سچ فرمائے اگر اجازت دے تو ایک حدیث بھئی میں کو یاد آگا اتفاقاً ہمیں یاد آئیے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا اے میں نے امتیو جتنے تیرے وجود دے جوڑ ہر جوڑ دے بدلے صدقہ کیتا کرو. عجیب گل بھائی بندے دے وجود دے 360 جوڑ صدقہ کیتا کرو. دھیان نال سنیں شاہ صاحب آپ نے فرمایا ہے 360 جوڑاں دا صدقہ کیتا کرو ہر جوڑ دا ایک صدقہ کیتا کرو. کتنے ہو گئے صدقے روزانہ کیتا کرو. او 360 جوڑ دا 360 صدقہ کرنا او بھی روزانہ. گل اوکھی ہے کہ بظاہر تا اب بھانا نہ کریں دے بکی نے گل پوری کرا بظاہر گل اوکھی ہے بہت اوکھی ہے. صحابہ تا پریشان تھی من لگے
360 جوڑ دا صدقہ روزانہ صدقہ کرنا اللہ دی ماموں گل بڑی اوکھی ہے. قربانیاں آمنہ بلال صلی اللہ علیہ وسلم سوکھی شریعت گھن کے آئے ہن. یہ عنوان شروع کرا تو بڑا وقت چاہیے. خلاصہ تک سننا پچھلی شریعت دے اندر جے کپڑا ناپاک تھی ونیا مسئلہ ہی کپڑے نو کٹ چھوڑو. آمنہ دلال دی شریعت ہے اکھے ناپاک تھی گیا کٹن دی لوڑ نہیں. دھونا تے صاف کرنا تہاڈا کم ہے. پاک ہون دے فیصلے کرنا اللہ دا کم ہے. شریعت ساری اوکھی یا سوکھی؟ ساری شریعت اوکھی. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جو علت لے الارض کلھا مسجد و طہورا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. پچھلی شریعت وچ اگر عبادت کرنی ہوے عبادت خانے دے اندر کیتی وے دی باہر عبادت نہیں ہو سکتی. اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمائیں میری شریعت وچ اللہ نے سوکھا قانون بنایا ہے. زمین دے جڑے حصے دے اوتے سجدہ کرنا تہاڈا کم ہے قبول کرنا اللہ دا کام ہے. ساری شریعت اوکھی یا سوکھی؟ احباب اوکھی. آپ صلی اللہ علیہ وسلم دے قرآن نازل ہویا ہے. خلاصہ ان لم تجدوا مان فتیمموا صعیدا طیبا. پانی نہیں ملدا نماز قضا تھیون دا خطرہ ہے. بندے غسل کرنے یا وضو کرنے اب آپ دعا سے سہولت اکھے مٹی تے ہاتھ مار کے تیمم کرنا بندے دا کام ہے. پاک ہون دے فیصلے کرنا اللہ دا کام ہے. کیڑی سہولت اللہ اللہ قربانی کوئی کرے. پچھلی شریعت وچ میدان وچ رکھ دتی ویندی ہے آ کے بھاس اور چھڑے دی ہوندی ہے بندے دے اپنے کام دی نہیں رہندی ہوندی. ساریاں قربانی کرا بھاس ساڑے اتو بھائی ہوئے تے سڑ گئی ہے نا. یہ قبول ہون دی نشانی ہوندی ہے آ کے بھاس اور چھڑے دی ساری شریعت دا مسئلہ ہے. اکھیں لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم. آیت نمبر 37 سورۃ الحج 17واں 12. قربانیاں دے گوشت بھی ملنا تو نہیں ویندے. گوشت تساں کھا پی گئے خون بھی ملنا تو نہیں ویندا. زمین تے بھی ٹی گیا اللہ تیرو کیڑی شے میں دیے اکھے تواڈے دل دی نیت میں دیے. کیڑا سوکھا مسئلہ ہے. ایک الگ عنوان ہے بخلاصہ 360 جوڑ دا صدقہ تے روزانہ. صحابہ حیران. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ارے بابو او کیویں ہو سکتا ہے. فرمایا سوکھی گئی گل ہے. شریعت جو کنڈ کر بیٹھے المیت آئے ہیں نا. آمنہ دلان فرمائے ایک بندہ سواری تے چڑھن لگے. خیال سواری دے جان لگے تے تساں سوار تھی دی جا دے انہوں سہارا چڑھتے بھی صدقے. اللہ دے حبیب فرمائے صلی اللہ علیہ وسلم ایک بندہ سامان سر تے رکھن لگے نہیں چاہ سکتا تساں چاہ کے سر تے رکھاون کی امداد کیتی اے بھی اللہ دے نام دا صدقے. اور سنے اللہ دے محبوب فرمیندے نا ایک بندہ پریشان ہی تو تسلی دی گل چا کیتی اے بھی صدقہ ہے. اللہ دے حبیب فرمیندے نا ایک بندے نو خوش کرن واسطے تساں خوشی دی گل چا کیتی اے بھی صدقہ ہے. اگو احباب دھیان نال سنے ہر قدم مسیح دے پاسے رکھا دے اللہ کریم دے محبوب فرمیندے نے بھی اللہ دے نام دا صدقہ ہے. جو تھے بیٹھے اللہ دے گھر صدقے سارے لکھی دے رہ گئے نا. اگلا جملہ سنا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا دور رسے ہویا دے درمیان صلح کرا دیونا اے بھی صدقے. صحابہ حیران تھی گئے. اللہ اللہ والصلح خیر. حسنا چنگی شے یا منیونا چنگی شے. احباب ترٹ کے راونا چنگی شے یا مل کے راونا چنگی شے. جنت او بندے نو ملنی ہے جڑا بندہ مل کے راون والا ہویا. حدیث اور یاد آ گئی حدیثوں نے بعد ذہن چل رہی ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم سلمن قطاک وعفو من ظلمک احسن الی من اساء الیک او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آپ فرمائے نا جڑا تیرے نال زیادتی کرے معاف کیتیا جڑا تیرے نال برائی کرے چنگائی کیتیا تے جڑا تیرے نال ٹوٹ کے رہے تو صلح کر کے رہ.
یہ جنتی ہون دی نشانی ہے. صلح ہوئی تو اتفاق ہو سی، اتفاق ہو تو اللہ کریم دی رحمت آنی ہے. واتقوا اللہ لعلکم ترحمون. کچھ مسئلے احباب نو سمجھاون دی کوشش کیتی ہے، اللہ عمل دی توفیق دے. وما علینا الا البلاغ. اللہ کریے تے تانگل بن دیے، اللہ اللہ کریے تے تانگل بن دیے، کلمہ حق دا پڑھیے تے تانگل بن دیے، اللہ اللہ کریے تے تانگل بن دیے، کلمہ حق دا پڑھیے تے تانگل بن دیے، مشکل ساریاں اللہ ہی حل کردا ہے، مشکل ساریاں اللہ ہی حل کردا ہے، اللہ سب دیا خالی جولیاں بڑھدا ہے، سر سجدے وچ دریت تانگل بن دیے، سر سجدے وچ دریت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، کلمہ حق دا پڑھیت تانگل بن دیے، اونو چھڈ کے در در تاکے کھانے تو، اونو چھڈ کے در در تاکے کھانے تو، جھوٹے راہ تو چلنا باز نہ آنے تو، سیدھا رستہ پڑھیت تانگل بن دیے، سیدھا رستہ پڑھیت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، کلمہ حق دا پڑھیت تانگل بن دیے، رب دا ہو کے غیر دی تسبیح پڑھنے تو، رب دا ہو کے غیر دی تسبیح پڑھنے تو، کانو بیڑے شرک دی پاڑی چڑھنے تو، مالک دا دم بریت تانگل بن دیے، مالک دا دم بریت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، کلمہ حق دا پڑھیت تانگل بن دیے، ساڈا مرشد آلہ کملی والا ہے، ساڈا مرشد آلہ کملی والا ہے، سارے جگ تو اس دا رتبہ آلہ ہے، دامن اس دا پڑھیت تانگل بن دیے، دامن اس دا پڑھیت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، کلمہ حق دا پڑھیت تانگل بن دیے، اللہ اللہ کریت تانگل بن دیے، کلمہ حق دا پڑھیت تانگل بن دیے، سرکار بنا اتنی وفا کون کرے گا، سرکار بنا اتنی وفا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، سرکار بنا اتنی وفا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، اللہ دا قرآن ہے
سیرت اس دی اللہ جو قرآن لوگو سیرت اس دی قرآن بنا اس دی مدح کون کرے گا قرآن بنا اس دی مدح کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا وچ حشر دے آئے گی شفاعت دی جدوں واری وچ حشر دے آئے گی شفاعت دی جدوں واری سرکار بنا اپنا نبھا کون کرے گا سرکار بنا اپنا نبھا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا جے تینوں پتا دین محمد دا نہیں لگدا جے تینوں پتا دین محمد دا نہیں لگدا پھر حشر دے وچ تیرا پتا کون کرے گا پھر حشر دے وچ تیرا پتا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا سرکار بنا اتنی وفا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا تم ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں کشمیر نو بہن جگاوے کشمیر نو بہن جگاوے تینوں نیندر آیاں گوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں میرے پاکستانی ویرا تیرا میرا دین ایمان تو میرے پاکستانی ویرا تیرا میرا دین ایمان تو سن نبی محمد کو قرآن کو رحمان کو ایکو دین اسلام ساڈا ایکو دین اسلام ساڈا پھر کیوں کر بیٹھے دوریاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں تیرے ہوندے کافر ظالم عزتاں تے ڈاکے مار دنے تیرے ہوندے کافر ظالم عزتاں تے ڈاکے مار دنے کتے روب گیا ان تیرا تیری غیرت نو للکا دنے کیوں جیندا ہی مر جاویں کیوں جیندا ہی مر جاویں تینوں کی بنیاں مجبوریاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں اللہ تو سونے بچے ساڈے سامنے چھریاں پھیر دینے اللہ تو سونے بچے ساڈے سامنے چھریاں پھیر دینے ساڈے چننی ہوئے کلیجے سہ کے ظلمانے دینے گوت شان رسالت کاروان جہاد جہاد کشمیر گوداں چونکوں کے بچے
گودا چوکھو کے بچے 65 دے وچ تنوریاں ظالم ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں ظالم ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں سانو کھچ گھراں دے وچوں لے جاندے وچ بازار دے نے سانو کھچ گھراں دے وچوں لے جاندے وچ بازار دے نے ساڈے گھراں نوں اگا لا کے سانو اگ دے وچ اتار دے نے سانو دے دے پا کے مارن سانو دے دے پا کے مارن تو کھانا حلوے پوڑیاں ظالم ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں ظالم ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں کشمیر نو بہن جگاوے کشمیر نو بہن جگاوے تینو نیند آیاں گوڑیاں ظالم ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله آمن الرسول بما كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين
لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم کشمیر جل رہا ہے بڑھ کر اسے بچا لے کشمیر جل رہا ہے بڑھ کر اسے بچا لے اسلام مٹ نہ جائے او لا الہ والے اسلام مٹ نہ جائے او لا الہ والے کشمیر جل رہا ہے بڑھ کر اسے بچا لے بت کے پجاری اٹھ کر مسلم کو یوں ستائیں بت کے پجاری اٹھ کر مسلم کو یوں ستائیں یہ گرنتھ پڑھنے والے قرآن کو جلائے یہ گرنتھ پڑھنے والے قرآن کو جلائے قرآن رو رہا ہے قرآن رو رہا ہے بڑھ کر گلے لگا لے کشمیر جل رہا ہے بڑھ کر اسے بچا لے کشمیر جل رہا ہے بڑھ کر اسے بچا لے در سے جہاد تو نے دل سے بلا دیا ہے در سے جہاد تو نے دل سے بلا دیا ہے کافر نے کیسے تجھ کو بزدل بنا دیا ہے کافر نے کیسے تجھ کو
بزدل بنا دیا ہے. کشمیر کی آزادی تک، کشمیر کی آزادی تک، نعرہ تکبیر. کافر نے کیسے تجھ کو بزدل بنا دیا ہے. نیزے کی نوک پر بھی، نیزے کی نوک پر بھی قرآن سنانے والے. کشمیر جل رہا ہے، بڑھ کر اسے بچا لے. کشمیر جل رہا ہے، بڑھ کر اسے بچا لے. دے ساتھ کارواں کا قرآن کی حکمرانی. دے ساتھ کارواں